نہ کلیاں تے نہ پھلاں تے، نہ کلیاں تے نہ پھلاں تے، نہ رنگ بھرے گلزاراں تے، نہ کلیاں تے نہ پھلاں تے، نہ رنگ بھرے گلزاراں تے، جگ نظر جما کے بیٹھا ہے محبوب دیا رخساراں تے، جگ نظر جما کے بیٹھا ہے محبوب دیا رخساراں تے، جیڑا نبی دی راہ چلے کیڑا نبی دا منے، جیڑا نبی دی راہ چلے کیڑا نبی دا منے، جیڑا حد شریعت والی نہ توڑے نہ بننے، کوئی جگ وچ انگلی چکدا نہیں، کوئی جگ وچ انگلی چکدا نہیں، اس بشر دیاں کرداراں تے، کوئی جگ وچ انگلی چکدا نہیں، اس بشر دیاں کرداراں تے، ہن صدیق صداقت والے عمر عدالت والے، نبی دے دو یاراں دا تذکرہ کرنا ہے۔ آ جڑا ستون ہے نا، ادھی امام انج ہے ادھی انج ہے، پہلا جملہ تھانوں دو دا یاراں دا تسی بولنا ہے تے دو یاراں دا تسی بولنا ہے۔ ہن صدیق صداقت والے عمر عدالت والے، ہن صدیق صداقت والے عمر عدالت والے، ہن عثمان سخاوت والے علی شجاعت والے، ایمان جے ایمان جے چونے بچ جاوے، ایمان جے چونے بچ جاوے، رکھ یار عقیدہ چاراں تے، نہ کلیاں تے نہ پھلاں تے، نہ رنگ بھرے گلزاراں تے، بلوچے او سردار ازل تو سارے ہوتے کمی، کمی نہ کرو، بلوچے او سردار ازل تو سارے ہوتے کمی، نوکر آخر نوکر ہوتا گر کی کریے لمبی، نوکر تنقیدہ نہیں کر دے، نوکر تنقیدہ نہیں کر دے، سو رب دے کدے سرداراں تے، نہ کلیاں تے نہ پھلاں تے، نہ رنگ بھرے گلزاراں تے، جگ نظر جما کے بیٹھا ہے محبوب دیا رخساراں تے۔